نہ لے کے علی مولا دا تے دل میرا ٹھر جاندے مولا دے کئی مانی دوست دوپہر دا ساتھی شام دا ساتھی برا کئی مانے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حضرات تعلیمات وچوں حضرت علی پاک انہوں مولا کہہ دینا درست ہے کوئی حرج نہیں ان دے کئی مانے نے اسے علی صاحب دل نے دو تن جملے لکھے نے نہ لے کے علی مولا دا تے دل میرا ٹھر جاندے رسی اللہ آقا فرماندے نے مومن بندے علی پاک نہ پیار کردے نے جیڑا منافق ہے او کدی بھی علی پاک نہ محبت نہیں کرے گا منافق بغض رکھدا ہے مومن محبت کرنے والے رضی اللہ تعالیٰ نو حضرت علی پاک نال نہ لے کے علی مولا دا تے دل میرا ٹھر جاندے انہوں مومنہ دا میں پیر آکھاں سچے آکھاں تے مدنی دا ویر آکھاں پھر کو پڑھنے صرف دو ہی جملے نے تے مزہ لے کے پڑھنے نے محبت نے ایک بری کو سبحان اللہ انہوں مومنہ دا میں پیر آکھاں سچے آکھاں تے مدنی دا ویر آکھاں سچے آکھاں تے مدنی دا ویر آکھاں جیڑا کافرانو تڑپاندے تے دل میرا ٹھر جاندے جیڑا کافرانو تڑپاندے تے دل میرا ٹھر جاندے نہ لے کے علی مولا دا تے دل میرا ٹھر جاندے چل پوچھ جا اس تلوار کولوں ہے درد کی تیوار کولوں چل جا پوچھ اس تلوار کولوں ہے درد کی تیوار کولوں ولید کافر مر جاندے دل میرا ٹھر جاندے نہ لے کے علی مولا دا تے دل میرا ٹھر جاندے جنوں ہے در نال پیار ہو سی سو رب دی بیڑا پارو سی اور مسئلہ کے اہل حدیث سن لو ایویں دور دور رہندے کول ساڑھے ہوندے نہیں سنو گے تے گل سمجھ آئے گی علی پاک اہل بیت دی پیران دا نال جڑی مٹی لگی ہے خدا دی قسم و ساڑھی اکھان دا سرما ہے سنو ذرا منہج کیا ہے ساڑھی دعوت اور پیغام کے اعتیان کرنا جنو ہے درنال پیار ہو سی سو رب دی بیڑا پارو سی جو محمد عقیدہ بناندے دل میرا ٹھر جاندے نہ لے کے علی حیدر دا تے دل میرا ٹھر جاندے تو انج دا بلال مزاج بنا تو انج دا ریا مزاج بنا حیدر نو سردہ تاج بنا حیدر نو سردہ تاج بنا منکر سڑ مر جاندے تے دل میرا ٹھر جاندے نہ لے کے علی مولا دا تے دل میرا ٹھر جاندے حضرت علی پاک دی شجاعت و بہادری رضی اللہ تعالیٰ نو امیر حمزہ دی بہادری یہ تین مشرکان دے سردار جدوں قتل ہوئے نے عتبہ شیبہ عتبہ دا بیٹا ولید مشرکان آگ لگ گئی انہیں کیا ساڑھے سردار مارے گئے انہیں بیعت وقت اکٹھا جویں ایک آدمی حملہ کردہ ہے سارے آنے صحابہ تے حلہ بول دیتا آمینہ دے لال جناب محمد
صلی اللہ علیہ وسلم دے صحابہ تے حملہ بولیا تے میرے پاک پیغمبر فرماندے نے او رب دیو شیرو ڈٹ جاؤ شیران دی طرح مقابلہ کرو. اللہ شیری نبی پاک دے رہے فرمایا جنت واسطے ثواب واسطے جنت دے دروازے بڑے کھلے نے جویں زمین و آسمان ہے. جنت واسطے لڑو تیاری کرو ڈٹ جاؤ آگے چلے جاؤ. صحابہ نو میرے پاک پیغمبر نے حوصلے دیتے. صحابہ اینا دے تابڑ توڑ خطرناک حملیاں نو ضائع کرتے جا رہے صفا اینا دیاں تتر بتر ہو گئیاں. صحابہ ڈٹ کے مقابلہ کر دینے پہ حضرات میری طرف دیکھنا ایک ایک صحابی غزوہ بدر دے جتنے شاہ سوار نے ایک ایک دا تذکرہ کرانتے باتاں دور چلیاں جان گیاں. عمیر بن حمام رضی اللہ تعالیٰ نو آندے نو سونی ہو جنت اتنی بڑی ہے. فرمایا ہاں ایک کھجوراں کھاندا پہ آئے آندہ سونے ہو کھجوراں کھا لواں تے میں چلے آواں. انہوں خیال آئے یار کھجوراں کھاندیاں کتے جنت اندر پہنچن تو لیٹ نہ ہو جائے. انہیں کھجوراں سٹیاں تلوار پکڑی آہد کردہ میدان اندر گئے ہیں لڑدہ شہید ہو گئے ہیں. اس جذبے نہ صحابہ لڑ دینے پہ ایک نبی پاک دا صحابی ہے جن دا نام سیدنا عکاشہ رضی اللہ تعالیٰ نو. حضرات عکاشہ دی تلوار لڑتے ہیں ٹوٹ گئی. حضرت عکاشہ بن محسن انصاری صحابی ہے ان دی تلوار ٹوٹ گئی. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک کھجور دی نہ ٹیڑی جی چھڑی دے ہاتھ اندر دے دیتی. انہیں اے نہیں کیا میں سوٹی دا جھڑی دا کی کرا نا دیکھو نبی پاک نہ محبت آندہ سونیوں تلوار ٹوٹ گئی ہے. نبی پاک نے چھڑی تے سوٹی بڑھائی. خدا دی قسمے سے چھڑی نو رب نے تلوار بنا دیتا ہے. اس تلوار دا نام اون رکھیا عین واو نون. اے حضرت ابو بکر صدیق دے دور تک حضرت عکاشہ اسے تلوار نہ جہاد کرتے رہے. کھجور دی ٹیڑی جی چھڑی نو رب نے تلوار بنا دیتا. حضرت عکاشہ لوکاں دے گاٹے لارے نے. حضرات میں عرض کرنا چاہنا صحابہ بیان کردے نے محبوبہ اساں کسے دی گردن لان واسطے تلوار اٹھان دے اجے تلوار اٹھان دے تیوں دی تو ہن پہلے لے جاندی سی. آقا فرماندے نے اے آسمان تو آئی ہوئی رب دی مدد سی. اے فرشتے سن. حضرات میری طرف دیکھے آجے بڑے بڑے 70 مشرک مارے گئے. مشرکان دے وڈے وڈے 70 سردار مارے گئے نے. انہاں دیاں صفاں تتر بتر ہو گئیاں. ابو جال لوکاں دیاں صفاں درست کر کے انہاں نو حوصلہ دے رہے ہیں. دو نبی پاک دے صحابی نے ایک دا نام معاذ بن عمر بن جموع ہے رضی اللہ تعالی عنہما ایک دا نام معوذ ہے. بعد نے دونوں دے نام معاذ لکھے نے. اے عبد الرحمن بن عوف کو لائے. حضرت عبد الرحمن بن عوف سواری تے بیٹھے نے. دونوں بچے آکے آندے نے چاچا سانو ذرا دس ابو جال کیڑا ہے اسی انہوں پہچان دے نہیں. ابو جال دا ذرا شکل اندازہ کروا دے ان دی طرف اشارہ کر دے. عبد الرحمن فرمان دے میں دیکھیا چھوٹے چھوٹے بچے نے. حضرات 16 17 18 سال دی عمر ہے. اے چھوٹے بچے اے عبد الرحمن کہنے لگا پتیجے ہو ابو جال بڑا بہادر آدمی ہے. 40 بندہ ایک پاسے ہوئے کلا ابو جال ایک پاسے 40 بندیاں نہ مقابلہ کرنے والا. تسی بچی ہو کیوں پوچھ دے پے ہو. دونوں بچے بول کے آندے نے چاچا سانو ابو جال دا چھیتی پتہ دس دے. سنا ہے وہ گالیاں بکتا ہے ماندے نے مریں گے یا ماریں گے ناری کو. سنا ہے وہ گالیاں بکتا ہے محبوب باری کو. سانو پتہ لگ گئے ساڑھے مرشد نو گالاں کر دے بدتمیزیاں کر دے. سب تو بڑا دشمن ابو جال ہے. انہیں ساڑھے محبوب نو بڑے دکھ پہنچائے نے. چاچا تینو رب دا واسطہ ذرا ابو جال دا پتہ تے دس. عبد الرحمن بن عوف آندے لوگو میں جنگلی دا اشارہ کیتا ہے او جڑا گھوڑے تے بیٹھا ہے لوکاں دیاں صفاں سیدھیاں کرا رہے آئے اے ابو جال ہے. این جنگلی دا اشارہ کر کے
اجے باں تھلے نہیں کیتی میں سجے کھبے ویکھیا تے مینوں بچے نظر نہیں آ رہے اے شاہین دی طرح بازاں دی طرح چیتے دی طرح لپکے نے جاندے آئی ابو جال تے حملہ کر دیتا ہے ایک نے گھوڑے تے حملہ کیتا ہے دوجے نے ابو جال تے حملہ کیتا ہے حضرات ایک لمحے اندر شدید زخمی کر دیتا ہے ابو جال زمین تے پہ آیا ابو جال دے بیٹے کرمان منظر ویکھے ہیں انہیں آندے آئی حضرت معاذ دے کندے تے وار کیتا ہے بازو کٹ گیا حضرت معاذ معوذ دونوں تلواراں پکڑیاں خون نہ لد پت نبی پاک کو لا گئے ایک آندہ سونے ہو میں ابو جال نو قتل کر دیتا ہے دو جانتا ہے سونے ہو میں قتل کیتا ہے با نبی پاک دیو یارو میں تواڈی محبتوں قربان جاؤں میں تواڈی شجاعت و بہادری تو قربان جاواں اس دلیرانہ انداز اندر نبی پاک دے پیار اندر لڑ دینے پہ حضرات انج دی شجاعت لبیاں نہیں جے لب دی ایک آندہ میں مار کے آیا تو جاندہ میں مار کے آیا آقا فرماندے میں نو تلواراں دکھاؤ دونوں تلواراں تے خون لگ گئے آقا فرماندے نے تو ساں دونوں نے ابو جال نو قتل کیتا ہے ان واسطے نبی پاک نے دعا کی تھی حضرت عبداللہ بن مسعود آکھو رضی اللہ تعالیٰ نو چھوٹے جے قد والا صحابی ہے آقا فرماندے نے عبداللہ جاد را بیک کے ابو جال مر گئے ہیں جہنم واصل ہو گیا یا اجے زندہ ہے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ نو لب دے آئے ایک جگہ تے شدید زخمی کوئی سا باقی ہے ابو جال اجے جیوندہ پہ آئے حضرت عبداللہ بن مسعود اندی چھاتی تے چڑھ کے بہ گئے آندے دین دے دشمنہ بیری آجے جیونے تلوار بڑی اندی تون لان لگے نا آندہ میں نو افسوس ہے کہ کسانہ دے بچے اے بکریاں چران والے میں نو مار گئے کوئی چودری سردار مار دا تے بکری گال سی جدو تون لان لگے ابو جالان دا گال سون بکریاں چران آلے ذرا تون نا پچھوں کر کے لمبی کر کے لائی کیوں پتہ لگے کہ بہت بڑا سردار سی مر گیا ہے والا جے بھی نہیں نکلیا وہ لوگ آندے نے 100 سال بھی کتے دی پوشل اگر سدھی کر کے رکھو جدو چکو تے ٹیڑی نکل دیئے مردہ پہ ہے تون چو شریعہ اجے بھی آکڑیں دی ختم ہوئی اندہ ذرا لمبی کر کے تون لائی حضرت عبداللہ بن مسعود نے تلوار ماری گاٹا لائے حضرات اندہ سر چکیا تے نبی پاک دیا قدمہ اندر رکھے ہے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے واقعی اے ابو جال قتل ہو کے اپنے انجام نو پہنچ گئے آقا فرمان دینے صحابیو ذرا میں نو ابو جال دی لاش کو لے چلو آقا تشریف لے آئے ابو جال دی لاش کو کھڑ کے نبی پاک فرمان دینے اللہ اکبر الحمدللہ الذی صدق وعدہ ونصر عبدہ وحزم الاحزاب وحدہ اللہ بہت بڑا ہے حمدہ سناواں تعریفاں اللہ پاک دیاں جس رب نے اپنا وعدہ ساڑھے نال پورا کر دیتا ہے اور اپنے بندے دی مدد کی تھی اور اکیلے نے سارے قرآنوں شکشت دے دیتی ہے اور آقا فرمان دینے صحابیو اے ابو جال میری امت دا فرعون ہے او بنی اسرائیل دے دور اندر مصر دا ایک فرعون گزرے ہے اے ابو جال میری امت دا فرعون ہے اس موقع تے نبی پاک نے گل کی تھی حضرات مشرکان دے 70 وڈے وڈے چوٹی دے سردار مارے گئے جہنم واصل ہو گئے اور 17 نو صحابہ نے قیدی بنا لیا تے کئی زخمی ہو گئے تے دوڑ پہ بھج پہ اے جتیاں چھڑ کے نس گئے انہوں پچنو راہ نہیں لبدا پیا اتھے ایک گل اور سن لو میں شروع اندر ایک روایت سنائی ہے حضرات اے بنو کنانا دا سردار ابلیس شیطان ہے نا جیڑا اے سراقہ بن مالک دی شکل اندر حضرات اے بھی بدر اندر آیا ہے مشرکانو حلہ شریف دیندہ پیا اچانک انہیں منظر ویکھے آئے تے دوڑن لگ پیا اے شیطان ابلیس دوڑ دا پیا ہے حارث بن حشام
شام ایک مشرک حارس نے ابلیس نو پکڑیا، اوہ سردارہ کدھر جا رہے ہیں؟ تیرا تے وعدہ سی توڑ تک میں تواڈے نال رواںگا، کدھر جا رہے ہیں؟ ابلیس نے ایک مکہ حارس دی چھاتی تے ماریا، ادھر گرا کے آندا ہے جو میں وینا پیا وا تساں نہیں ویندے۔ ابلیس کہن لگیا کی مانی؟ آسمان تو فرشتے آئے نے، حضرت جبرائیل نو ویکھیا، دیگر فرشتیاں نو ویکھیا، تے شیطان نے دوڑا لائیاں، آج مشرکاں نو ذلت رسوائی تو کوئی بچا نہیں سکدا، رب دی مدد آ گئی ہے۔ تے شیطان آندا جو میں وینا پیا وا او تساں نہیں ویندے۔ حارس نو مکہ ماریا سٹیا تے سمندر دی طرف شیطان دوڑ پیا، آندا مینوں ڈر لگدا ہے رب دے عذاب کولوں، رب دا عذاب بڑا دردناک ہے۔ شیطان دوڑ گیا، نس گیا۔ حضرات بدر اندر اسلام نو اللہ پاک نے عزتاں دتیاں، نبی پاک دے صرف 14 صحابی شہید ہوئے، بولو کنے؟ 14 صحابی شہید ہوئے رضی اللہ تعالی عنہم اجمعین۔ مشرکان دے 70 مارے گئے، اسلام دے جھنڈے اللہ پاک نے بلند کر دیتے نے، اسلام والیاں نو رب نے عزتاں دتیاں نے۔ میدان سجایا دین دی خاطر، دیکھ لو 313 ویکھ لو 313 کافران دے امامانو ڈایا، ویکھو رب دے شیر دلیراں، رب دے شیر دلیراں، وچ بدر دے یار نبی دے خالی ہاتھ کھلوئے، وچ میدان بدر دے یار نبی دے خالی ہاتھ کھلوئے، ہاتھ اٹھا کے پاک پیغمبر رب دے سامنے روئے۔ تیری عبادت کوئی نہ کرسی جے کٹ گئے 313 میدان سجایا دین دی خاطر، ویکھ لو 313 ویکھ لو 313 آکھیا رب فرشتیاں تائیں بچ بدر دے جاؤ، پاک نبی دے یاران نال جا کے اپنا موڈا لاؤ۔ 1000 فرشتہ فوراً آیا، لگیاں نہ کچھ دیراں، میدان سجایا دین دی خاطر، ویکھ لو 313 کھلو گئے 313 سینہ تان کفر دے اگے، 70 مارے 70 پھڑ لے، باقی جتیاں چھڑ کے بھجے۔ ابو جال دی گردن کٹ کے، ابو جال دی گردن کٹ کے وچ رکھ دیتی نبی دے پیراں، میدان سجایا دین دی خاطر، ویکھ لو 313 اللہ پاک نے اسلام نے عزت اور ترقی دیتی ہے۔ مشرک توڑ کے نبی پاک 3 دن میدان بدر اندر رہے، کنے دن بولو؟ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم 3 دن میدان بدر اندر ہے۔ نبی پاک نے اپنی اونٹنی جندہ نام کسوائے، حضرت زید بن حارثہ نو دے کے مدینے روانہ کر دیتا، عبداللہ بن رواحہ نو پیجیا بھی جاؤ مدینے جا کے خوشخبری دیو۔ تے مدینے پہنچے نے، پہنچن تو پہلا منافقاں کہہ دیتا رسول اللہ قتل ہو گئے نے، رسول اللہ شہید ہو گئے، قتل ہو گئے، مشرکہ نے قتل کر دیتا ہے۔ دیگر صحابہ بڑے پریشان نے، منافقاں بدتمیزی یا طوفانے بدتمیزی پر اب گنڈے گلاں کیتیاں، بڑے راضی ہوندے نے پہ، یہودی بھی خوش ہوندے نے پہ۔ حضرت زید نبی پاک دی اونٹنی تے بیٹھے، جدوں مدینے آیا دوروں ویکھ کے ایک منافق آندا او ویکھو اساں تانوں کیا سی، نبی پاک قتل ہو گئے نے، نبی پاک دی اونٹنی کسو
رسوا رہی ہے، زید اوپر بیٹھا ہے، رسول اللہ نظر نہیں آ رہے، اندہ مطلب واقعہ قتل ہو گئے۔ استغفر اللہ معاذ اللہ۔ لوگ مدینیوں نکل کے باہر آئے، حضرت زید بن حارثہ نے اللہ اکبر، اور مدینے والے ہو مبارک ہوئے، مبارک ہوئے، اللہ پاک نے بدر اندر کامیابیاں عطا کر دیتیاں نے۔ صحابہ نعرہ تکبیر دیاں گونجاں بلند کر دینے پہ حضرت زید بن حارثہ نے ابو جال ماریا گیا، عتبہ ماریا گیا، امیہ ماریا گیا، شیبہ ماریا گیا۔ لوگ حیران ہو گئے نے۔ اسامہ بن زید آندے نے، میں اپنے ابا جی نو پوچھے، ابا جی اے چوٹی دے سردار مکے دے بڑے بڑے چودھری کیا واقعہ ہی مارے گئے؟ حضرت زید آندے نے بیٹا واللہ اے سارے جہنم واصل ہو گئے، اللہ پاک نے اسلام نو عزتاں عطا کر دیتیاں نے، منافقاں نو ڈبن واسطے جگہ نہیں لب دی پئی۔ ادھر کیے حضرات مشرک دوڑ دے کوئی مکے نو جا رہے ہیں، کوئی پہاڑا نو جا رہے ہیں۔ گل سننا، ایک مشرک دوڑ دا مکے پہنچی ہے۔ لوگ بیت اللہ دے اندر سین اندر انتظار کر دینے پہ کی خبرانے کیا بنے ہیں۔ سب تو پہلے جڑا مشرک پہنچے ہے اندھا مکے والے ہو دعائیاں، بڑے بڑے چودھری قتل ہو گئے نے، شکست ہو گئی ہے، مسلمانانو رب نے عزتاں دے دیتیاں۔ لوگ آندے نے بنیاں کیے، اتنا خوف ہے۔ انہاں پوچھے ابو جال دا کی بنیا؟ آندہ ہے ابو جال قتل ہو گئے ہے، عتبہ قتل ہو گئے ہے، شیبہ قتل ہو گئے ہے، ایک صفوان بن امیہ بندہ ہے بیت اللہ حتیم اندر بیٹھا ہے۔ آندہ ہے بندہ ہل گیا ہے، ایدہ دماغ ٹھیک نہیں، یہ ایویں کہی جاندہ ہے سارے مارے گئے۔ انہوں میرے متعلق پوچھو جنہیں گل صحیح کی تھی، ذرا پہلے دماغ چیک کرو۔ لوگاں پوچھے امیہ دا بیٹا صفوان ہوندہ کیا بنے ہیں؟ گل سنیں صفوان دا کیا بنے ہیں؟ اے بول کے کہنے لگا صفوان تے حتیم اندر بیٹھا ہے۔ لوگوں میرا دماغ صحیح ہے، میں تو انہوں سچی گل کر رہے ہیں۔ اس صفوان دا ابا بھی قتل ہو گیا ہے، اندہ پرا بھی اتھے قتل ہو گیا ہے۔ حضرات اتھے رونا توڑا ماتم شروع ہو جاندہ ہے۔ مکے دے اندر پریشانی آندے نے، بڑے بڑے چودھری سارے مارے گئے، اتنا خوف و ہراس۔ حضرات کفر دب گیا، اسلام نو رب نے اچھیاں کر دیتا ہے، اسلام نو رب نے اچھیاں کر دیتا ہے، اسلام نو رب نے عزتاں دے دیتیاں نے۔ حضرات میدان بدر دے اندر جدو رب نے عزتاں دیتیاں نے، میری طرف دھیان کرنا، ایک تے ہر پاسے اسلام دا بول بالا ہو گیا۔ اے اسلام نو جدو رب نے کامیابی دیتی ہے، اے منظر ویکھ کے بڑے لوگ مسلمان ہون لگ پے، کلمہ پڑھ کے دائرہ اسلام اندر داخل ہون لگ پے نے، یہ بھی فائدہ ہویا۔ حضرات مسلمان دی قوت بڑھ گئی ہے، مال غنیمت کافی ملی ہے، بڑے بڑے سردار مارے گئے نے، 70 پھڑ لے گئے، انہاں دے بدلے بھی فدیہ لیا۔ میرے آقا نے 17 قیدیاں نو نال لیا تے مدینے چلے گئے۔ مدینے دے لوگ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا استقبال کرنے واسطے باہر آئے نے۔ حضرات نعرہ تکبیر اللہ اکبر دیاں گونجاں، میرے پاک پیغمبر حضرات بدر دی کامیابی دے بعد عزتاں ملن دے بعد میرے آقا جدوں مدینے آئے تے میرے آقا ادھر ویندے نے ادھر ویندے نے، صحابہ آندے نے سونے ہو کی ویندے پے ہو؟ انج لگدا ہے تساں ویندے ہو تہاڈا دماد عثمان نہیں آیا، تہاڈی بیٹی رقیہ نہیں آئی۔ آقا فرماندے نے سارے ملن آ گئے ہو، استقبال لی آئے ہو، میری دھی رقیہ کتھے تے میرا دماد عثمان کتھے؟ مدینے دے انصار صحابہ دیگر بول کے آندے محبوبہ تو اڈی بیٹی نے بڑا انتظار کیتا ہے لیکن نصیبے دی گل نہیں، تو اڈی بیٹی رقیہ فوت ہو گئی ہے، آج دفن کر کے آئے ہیں، اوتھے قبرستان عثمان اوتھے قبر تے ہی ہے، اجے قبر دے اندر مٹی پا کے تھوڑی دیر پہلا قبر مکمل ہوئی ہے تے میرے آقا دی اکھاں جو زاروں قطاراں سو ڈل ڈول پہ نبی پاک تو ہی سکتے۔ حضرات ادھر بدر دیاں خوشیاں نے
بیٹی دی جدائی دا دکھڑا ہے خوشیاں تے غم دونوں مل گئے نے کبھی خوشی کبھی غم اے مرضیاں دا مالک اللہ ہے میرے آقا قبر تے گئے جاندی آئی میرے آقا نے دعاواں کیتیاں فرمایا بیٹی ہے رب دے حوالے سیدہ فاطمہ چھوٹی جی بیٹی نبی پاک کو لائی میرے آقا دے نال بہ گئی ہے رو کے آندی بابا بہن رقیہ تو اڈا بڑا انتظار کیتا ہے جاندیاں کہہ گئی سی ابو جی نو میرا سلام کہہ دے ہوئی ابو جی نو سلام کہہ دے ہوئی حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ نا اے رقیہ دی والدہ ماجدہ جدو مکے فوت ہوئیاں نے حضرت رقیہ اپنے خامد نال ہجرت کر کے حبشے گئیاں ہوئیاں امی فوت ہوئی ہے بیٹی کول کوئی نہیں آج بیٹی فوت ہوئی ہے تے ابا محمد بدر دیاں لڑائیاں لڑن گیا ہوئے اے رب دیاں مرضیاں نے فاطمہ کہن لگی ابا جان جاندیاں جاندیاں بہن توانو بڑا یاد کر دی گئی ہے ابو ابو کر دی گئی ہے تے توانو سلام بھی دے گئی ہے میرے آقا اپنی چادر نال بیٹی فاطمہ دے آنسو صاف کر دینے پہ اکھاں والے آنسو صاف کر دینے پہ او در کیے جیڑے 70 قیدی نے گل سنیاں دے انہاں مسجد نبی اندر بن دیتا جاندا ہے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم رات دا ٹائم میں میرے آقا بستر تے پہ گئے نے انہاں قیدیاں دیاں صحابہ نے باواں ذرا کوٹ کے بنیاں ہوئیاں نے ادھی رات دا ویلے ہائے ہائے قرات دی آواز انہاں دی ہچکیاں تے سسکیاں دی آواز آ رہیاں نے میرے آقا پریشان نے اما عائشہ فرماندیاں سونےو کی گل ہے فرمایا انج لگدا ہے جویں قیدیاں دیاں باواں کوٹ کے بنیاں گئیاں نے اے تڑپ دینے پہ انہاں دی ہائے نے میں نو بے چین کر دیتا آقا تشریف لے آئے صحابیو انہاں دیاں رسیاں کھول دیو مشورہ ہویا کی کریے ابو بکر فرماندے نے سونے ہو پیسے لے کے انہاں نو چھڑ دیتا جائے اعلان ہو گیا ہے لوگ پیسے دے کے جا رہے نے قیدی چھڑا کے لے جا رہے نے تے ابو الاس میرے آقا دا دماد بعد اندر مسلمان ہو جاندے سیدہ زینب نبی پاک دی بیٹی مکے اندر انہوں پیغام پہنچیا اپنے خامد نو چھڑان واسطے پیسے تے کوئی نہیں انہیں گلے دا ہار اتار کے مکے بھیجے ہے اپنے دیور دے ہاتھ نبی پاک نے یہ ہار بیکھیا امام کائنات دیاں ساروں پتہ رکھان ڈول پئیاں فرمایا صحابیو اے ہار پتہ کیڑا ہار ہے اے میری خدیجہ رضی اللہ تعالیٰ نا پہلی نبی پاک دی بیوی سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی بیٹی زینب نو شادی دے موقع تے تحفہ دیتا سی آقا فرماندے نے میری بیٹی کو اور تے کچھ نہیں ملیا انہیں گلے دا ہار اتار کے دے دیتا ہے صحابیو جی اجازت دیو تے میں بیٹی دے گلے دا ہار بھی واپس کر دیا جی اجازت دیو تے قیدی ابو الاس نو بھی آزاد کر دیا ہائے خدا دی قسم آقا نے اپنی مرضی نہیں کی تھی ویکھو عدل و انصاف دے تقاضے صحابہ کل مشورہ لیا صحابہ دیاں ڈیکراں نکل گئیاں سونےو سانو کیا جرت بلا ستن روکیے ابو الاس نو بھی آزاد کر دیتا ہے ہار بھی واپسی دے دیتا ہے وعدہ لیا میری بیٹی نو بھیج دیویں حضرات وقت آیا ہے ابو الاس مسلمان ہو جاندہ ہے حضرت زینب نو اسے نکاح دی اندر زینب نو واپسی لٹا دیتا جاندہ ہے میں عرض کرنا چاہنا اے جے جنگ بدر تے غزوہ بدر اللہ پاک نے اسلام نو عزتاں عطا فرمائیاں اسلام نو قوتاں تے برکتاں عطا فرمائیاں نے امیاں گل مک چلیے جیڑا بندہ اللہ ذوالجلال نے فرمایا ہے اللہ پاک نو یاد رکھے تے ذکر کرے استقامت اختیار کرے رب کامیابیاں دیندے ایوہ الذین آمنو اذا لقیتم فئۃ فاثبتوا واذکروا اللہ کثیرا لعلکم تفلحون اور کتے قرآن اندر فرمایا کم من فئۃ قلیلہ
غلبت فئۃ کثیرہ باسم اللہ واللہ مع الصابرین۔ اور رب دی عطا کردہ رحمت اور توفیق نال حضرات بے یارو مددگار چھوٹیاں چھوٹیاں جماعتاں بعض دفعہ بڑی جماعتیں غالب آ جاندیاں نے، اے اللہ پاک دی عطا کردہ رحمت اور توفیق ہے۔ اے اسلام دا پہلا فیصلہ کن مارکا ہے۔ خدا دی قسم جے دے اندر اسلام نو رب نے اچھیاں کر دیتا، نبی پاک دے مخلص صحابہ نو عزتاں شاناں دتیاں اور فرمایا بدری صحابہ جو مرضی کر دے رہن، اللہ پاک نے فرمایا اے جنتی نے، اے جنتی نے۔ اللہ کرے ان صحابہ نال اللہ پاک سچی محبت نصیب فرمائے۔ کوئی ادھروں اٹھ پیندا ہے، کوئی ادھروں اٹھ پیندا ہے، صحابہ دے خلاف بدتمیزیاں کردا ہے، یا اللہ ایسے لوگاں نو ہدایت نصیب فرما۔ اور کتا چاند دی طرح منہ کر کے بھونکے، خدا دی قسم چاند سورج دی روشنی کم نہیں ہونی۔ کوئی بندہ آسمان دی طرف تھوک سٹے، تھوکوں دے چہرے تے آئے گی، اور جنہاں نو رب نے اچھیاں کر دیتا ہے کوئی نیچا دکھا سکتا نہیں۔ اے صحابہ رضی اللہ عنہم اجمعین مخلص نبی پاک دے یار نے اخلاص دی وجہ نہ رب نے شان عظمتاں دیتیاں۔ اللہ پاک صحیح معنی اندر قرآن و سنت سن کے سمجھ کے عمل کرن والا بنائے، آمین۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔